تھوڑی جیہی تمہید ہے، برداشت کریسو۔ ہک 3 سال دی بچی ہے، ہک میں تلخ حقیقت پیش کر رہیا معاشرے دی۔ تھوڑا جیہا میرے نال ذہن رلاونا ہے، میری حاضری پوری ہو ویسی۔ 3 سال دی بچی ہے، ایئرپورٹ تے روندی کھلوتی ہے۔ میں دبئی مشاعرہ پڑھن واسطے ویندا پیا، ایئرپورٹ تے 3 سال دی بچی روندی کھلوتی۔ 3 گھنٹے مسلسل او رنی۔ میں اخیری میری گل برداشت، سوہنیا، ہک منٹ۔ لالا، ایہہ پیسے سارے تیرے۔ میں اوہدے وڈے بھرا کولوں پچھیا، یار، 3 گھنٹے ہو گئے مسلسل بچی روندی کھلوتی، تساں ایہنوں چپ نہیں پئے کرا سکدے، وجہ کی ہے؟ اس آکھیا، بھائی جان، بچی دی والدہ نوں فوت ہویاں، میری گل تے صرف توجہ کرنی، میرا مشاعرہ ہو ویسی۔ 6 مہینے ہوئے ایہدی والدہ فوت ہوئی۔ اج ایہدا والد یورپ ویندا پیا ہے۔ ایہہ اپنے والد نوں آہدی کھلوتی ہے، ابو توں نہ ونج، میں اکلی رہنا۔ بسم اللہ۔ میں اس بچی دی تکلیف دی شدت اپنے لفظاں دے وچ بیان کریندا پیا۔ اپنے والد نوں آہدی ہے کہ کتھے رات تاریک تے دیس بیگانے مکھ موڑ کے ٹریا وینا ایں۔ بسم اللہ۔ کتھے رات تاریک تے دیس بیگانے مکھ موڑ کے ٹریا وینا ایں۔ ساڈا سانگا نال جدائیاں دے پکا جوڑ کے ٹریا وینا ایں۔ بسم اللہ، توجہ کرائے۔ کچی ڈور آہی کچیاں ساہواں دی، او وی تروڑ کے ٹریا وینا ایں۔ تیری آس آہی کاوش دنیا تے، توں وی چھوڑ کے ٹریا وینا ایں۔